شنشاه يا انبياء سلطان الانبياء آبارني حاجته واپس تي ميدان آغيا خم غدير تي پاک اللہ دارڈر آغيا قرآن مجید يا أيها الرسول بلغ ما أنزل عليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالتك والله يعصمك من الناس پاک اللہ نے فرمایا سونے محمد جڑا پیغام تواڈے تک آیا سارے تک پہنچا دیو نبی کریم نے منبر تیار کرایا اٹھانے پلانے دا آپ منبر تے جلوہ گر ہوئے تے محمد مصطفیٰ نے فرمایا جانے من یا دی جانے من اے میں کھڑو نہیں پیا اللہ کیونکہ اللہ فرمایا انفسنا وانفسکم سبحان اللہ یہ محمد مصطفیٰ کی جان ہے یا علی میرے قریب آجو یا علی پاک اپنے آقا دے کول گئے محمد مصطفیٰ نے ولیاں دے امام دا ہاتھ پھڑ کے بلند کر کے فرمایا آپ نے فرمایا جس کا میں مولا اس کا یہ لی مولا ذرا مل کے سخی دی بارگاہ امام حسن دا فیضان امام حسن سرکار دا اے فیضان سخی شاہ سلمان حضوری کو تے امام حسن دے نانا جی تے انہ دے والد محترم دا ذکر شروع ہویا حضور غوث السقلین آپ نے امام حسن پاک دی اولاد سارے صحابہ کرام منبر دے نیڑے ہو رہے ہیں تے نالے مل کے فرما رہے ہیں یا علی انہوں نے کہنا منبر ذرا بیٹھ جاؤ منبر ایڈا اونچا سی سوا لکھ دا مجمع سوا لکھ صحابہ کرام دا مجمع تے منبر تے امام الانبیاء تے امام الاولیاء اللہ اکبر تے سارے صحابہ دیکھ رہے ہیں حضور دے ہاتھ وچ یا علی دے ہاتھ تے سارے مل کے فرما دے رہے ہیں یا علی ساڈا Thank you.
اسلام کا چہرہ دیکھ کے سارے صحابہ کرام نے فرمایا کیڑی لوڑ سہاگے کیڑی لوڑ سہاگے جنت تیرے باراں دی I'm gonna be
فيه.